اچھا ہن جہنم اتنی بڑی ہے اللہ تعالیٰ دی کہ او دیاں دیواراں دی جڑی چڑائی ہے نا، چڑائی اللہ دے نبی فرمایا تیز سواری 40 دہاڑ نسے بڑی تیز جنہ سفر کر جائے گی نا، اے جہنم دیاں دیواراں دی چڑائی ہے اللہ دے نبی، اور بہت بڑی جہنم ہے۔ لیکن اللہ تعالیٰ جدو کافر نو سٹے گا نا، کھلا نہیں سٹے گا، انہوں کس کے نا سخت اللہ دے نبی مثال دیتی ہے، فرمایا جویں آپ دیوار دے اندر کوئی میخ نہیں ٹھوک دے، اس انداز نال ٹھوک کے نا اللہ تعالیٰ کس کے، یعنی وہ اتنی تنگ جگہ کہ ٹھوک کے اللہ تعالیٰ جہنمی نو سٹے گا، تے او دی کیفیت کی ہونی ہے؟ اللہ دے نبی فرمایا بے اون دے متھے دی جڑی پیشانی دے وال نے نا، اونا دے نال آئے اگو جڑے دے دوویں پیر نے نا، اگو چوک کے اللہ تعالیٰ متھے دے نال انہاں والاں نال بن کے تے پھر ٹھونک کے انہوں جہنم دے اندر سٹ دے۔ اللہ دے نبی فرمایا جڑا جہنمی نو عذاب ہونا نا سب نالوں ہلکا، بالکل بالکل اخیر درجے دا ہلکا، او اگ دیاں جتیاں پوائیاں جا سن، جدو پائے گا نا تو دا دماغ کھولے گا وچ چرخ کھاوے گا، کھولے گا وچ بجے گا، اور وہ فریاد کرے گا، وہ اپنے آپ ہی سمجھے گا کہ سب تو وڈا عذاب مینوں ہو رہا ہے۔ اللہ دے نبی فرمایا حالانکہ انہوں سب تو ہلکا عذاب ہو رہا ہوں، پھر یہ عذاب بڑے عذاب نے، وقت تھوڑا ہے۔ اللہ دے نبی فرمایا پھر اللہ تعالیٰ انہوں بھوک لا دے گا جہنمیوں، اور بھوک اتنی شدید لگے گی کہ وہ پچھلے سارے جلنا سڑنا وہ سارے عذاب بھول جان گے، وڈا عذاب انہوں اللہ تعالیٰ انہوں تے بھوک نو مسلط کر دے گا، فریاد کرن گے کہ اے مالک سانو کھانا۔ اللہ تعالیٰ داروغہ جہنم نو فرمائے گا جاؤ انہ دے واسطے کھانا لے آؤ۔ اور کھانا کیے اللہ قرآن نے ذکر فرمایا ان شجرۃ الزقوم، فرمایا وہ زقوم دا ایک درخت ہونا ہے، وہ سارا اگ دا ہونا ہے، اگ دا۔ دوسرا اللہ قرآن نے فرمایا دریع، دعاد نال دریع، وہ بھی ایک کنڈا ہے، کنڈا کنڈے ہون گے۔ انہاں دی کیفیت اللہ دے قرآن دسی ہے، جدو جہنمی کھان گے نا وہ حلق دے اندر چوب جائے گا، اٹک جائے گا، نہ تو وہ باہر نکلن جوگا تے نہ ہٹھاں جان جوگا، اٹکے دیاں رہ جانا ہے۔ اور وہ جڑا زقوم دا درخت ہے جہنم دے اندر، وادی حمیم، اللہ فرمائے اگ دی وادی ہے ساری، او دے اندر اگایا ہے جہنمیاں دی غذا نو اللہ تعالیٰ نے۔ اللہ فرشتوں نے فرمائے گا جاؤ لے آؤ، ہن فرشتے لائے کے آن گے تے برتن بھی اگ دے، غذا بھی اگ کھان گے، اگ کھان گے، اگ۔ اللہ اکبر و کبیر۔ کی ملیا کافرانو یار؟ کک نہیں ملے، کک ہی نہیں ملیا۔ جڑا اللہ مومنہ نو دیتا ہے وہ سنے گا تو باغ باغ ہو جائیں گا۔ ہاں جی، اگ کھان گے، اللہ دا قرآن فرماندا ہے وہ بھی اڑ جائے گی انہاں دے حلق دے اندر۔ پھر وہ پانی منگن گے، سوچن گے بھئی دنیا جدو سانو پیاس لگدی سی، کھانا کھاندے ساں، لقمہ اڑدا سی، اسی پانی پی لیندے ساں، پانی دی فریاد کرن گے۔ اللہ فرمائے گا جاؤ فرشتے ہو پانی لے آؤ جہنم وچ، اسے وادی حمیم دا پانی لے آن گے تے او برتن بھی اگ دے تے او دی کیفیت اللہ دے نبی دسے فرمایا انج دی ہوے گی کہ اجے انہاں دے منہ دے قریب بالکل نیڑے نہیں تھوڑا دور ہونا ہے، او دی حرارت دی وجہ نال چہرہ جلس جائے گا، او دی کھوپڑی جڑی ہے نا بما وال پگھل کے او برتن دے وچ آ پائے گی، پیون گے وہ اندر جان دے انہاں دا حلق کٹ دے گا، اندر کٹ دے گا، اور پخانہ دے اس راہ تو وہ نکل جائے گا۔ انج دی اللہ تعالیٰ انہاں نو غذا دے گا۔ اللہ تعالیٰ پناہ بخشے کنہاں نو جڑے اللہ دے دشمن نے، کافر نے، مشرک نے اور منافق نے، انہاں دے واسطے اللہ سزا ہی صدا رکھیے۔ وقت تھوڑا ہے۔